بیجدیاں لگ جاندا۔ ہاں۔ اوہ پہلے مہینے تک۔ ہاں، ڈی اے پی دا۔ لاواں گے کوئی ادھی ادھی ہی ہے۔ انباری سیڈ والے دا ویکھیا بھلا۔ ایہہ میں وی ہن منگائی اے کوئی پٹاش، اوہ گھاٹا کھو دتے بلے نے، میں چل 24 دا ودھ۔ نہیں، ایہہ نہیں ہوئی۔ نہیں، ایہہ کھلا۔ ایہہ کنے دا؟ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے اج دے ولاگ دے وچ بہت ہی زیادہ مزہ آن والا ہے، کیونکہ اسیں جناب کھیتاں دے وچ آئے دے ہاں تے اج جناب سبزیاں اسیں بیجن لگے ہاں، جناب مٹر بیجن لگے ہاں۔ تے بندے آئے دے نیں نال جناب، ساڈے بھرا دوست ساڈے نال مدد کران تے جناب مٹراں دی بجائی کرن۔ تے دوستو، لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفیکیشن آئے۔ تے ویڈیو مکمل ویکھنی ہے، انشاءاللہ اج مزہ آئے گا تہانوں۔ نالے تہانوں جناب تہاڈے نال شیئر کرنا ہے کہ مٹراں دی بجائی کیویں ہوندی ہے، کس طرح جناب پیلی بنا کے اسیں تے اوہدے وچ جناب مٹر بیجے جا رہے نیں، کھاد پائی جا رہی ہے، کیہڑی کیہڑی، کنی کھاد پائی جا رہی ہے، کنی مقدار چ پائی جا رہی ہے، ساریاں گلاں تہاڈے نال کرنے آں شیئر دوستو۔ تے بہت زیادہ مزہ آن والا ہے۔ نالے جناب ہلا گلا کھانا شانا کھانا ہے منڈیاں نے ایتھے۔ جناب پیلی چ روٹی کھان دا مزہ ہی وکھرا ہے، ٹھیک ہے جی۔ تے کسان دی زندگی کس طرح گزردی ہے، ایہہ ساریاں چیزاں تسیں اج ویکھنیاں نیں اج دے ولاگ دے وچ۔ تے کنی ہارڈ ورکنگ ہے، سخت محنت جناب کردے نیں کسان پنجابی بھرا، ٹھیک ہے دوستو۔ تے اوہ تہاڈے نال کرنے آں اج سب کجھ شیئر۔ تے آ جاؤ جناب چلیے تے تہانوں وہائیے، بہت زیادہ مزہ آنا ہے تہانوں وی تے سانوں وی اج دے ولاگ دے وچ۔ ٹھیک ہے جی، آ جاؤ فیر۔ ایہہ جی مٹراں دا بی ہے، مٹر، مٹر سبزی، مٹراں دی سبزی لگی ہے بیجی جان۔ ایہہ کھاداں تے بی پیا دا جی۔ چل گیا جی، فیڈر چل گیا، پانی لگا جی آن۔ ریس ودھاؤ، ریس ایہدی۔ کیا بات ہے، ماشاءاللہ، آ گیا جی پانی۔ آرام نال، آرام نال۔ زرخیز ہے جی۔ زرخیز تے ایہدے وچ مکس ای آ کہ ایہدے کلی اک ای کلر لگن ڈیا دا مینوں؟ ایہہ کلی جے ہوندی آ، ہن اگوں لے۔ 13 مونجیاں تے مہینہ کو بیجدیاں لگ جاندا۔ ہاں۔ اوہ پہلے مہینے تک۔ D A P the colour check کر یار، ہے کہ نہیں سوٹ دا کلر، گرم سوٹ دا؟ شٹالا تے نہیں پیلا ہوندا۔ شٹالے دا بی ایندا نہیں ہوندا رنگ۔ نہیں۔ اوہ مل ای گیا۔ نہیں، اوہ لال، پیلا، نیلا رنگ برنگا شٹالا ہوندا۔ پانی ہجے تے تھوڑا ای آ، اونج توں بروزہ برازہ لاواں گے کوئی۔ ادھی ادھی ای آ۔ نہیں، اوہ ڈوری شوری آواز وی ہے نا، ڈوری شوری وی دی۔ ساڈا اپنا گھٹیا وا، ساڈا وی ادھی ادھی پونے پونے نال۔ ایہہ 3 مہینے چ ہو جانا پورا۔ آہ خشک دن نیں نا۔ آہ خشک آ، ساریاں دا گھٹیا۔ اچھا، ایہہ کنے دی؟ ایہہ 9200 دی اے۔ اچھا۔ ایہہ 12,000 دی اے تے ایہہ 12,500 دی۔ ایہہ والا پٹاش دا؟ اوہنے کہیا اک پا دے۔ ساریاں کمیاں جیہڑیاں نیں پوریاں۔ کون ہوندا؟ اوہ جان کے۔ ایہہ کنے دا؟ 25 کلو دا تھیلا، 12,000 ہیگا 800 دا۔ بالی سیڈ والے دا ویکھیا بھلا۔ ایہہ میں وی ہن منگائی اے کوئی پٹاش، اوہ 700 دتے بلے نے، میں چل چاہیدا ودھ۔ نہیں، ایہہ منگائی؟ نہیں، ایہہ تھیلا نہیں، زیادہ۔ یار، توں ایہہ گارنٹی تے دتی دی اے سانوں۔ نہیں، نہیں، اوہ تے ساڈے ولوں نہیں کمی، اللہ خیر کرے، رہن دیندے اسیں یار۔ ایہہ کنے دا آئی اے؟ ایہہ 1500۔ کتھے؟ اوہ شانی پرے وچ۔ اتے نوں پہلاں چوڑا کر ای لے یار، نوں اتے چوڑا کر لینا۔ تے ایہہ جیہڑی چیز اے نا، اتے آہندا یوریا نہیں پانا۔ ایہنے فوری چکنا۔ اتے جیہڑا نا اوہ پانا اے۔ ہاں، اوہ نائٹروفاس کر سکدا اے۔ چنگی اے۔ ہاں۔ تے جیہڑے جانا، اوہ تے تہانوں دس داں گے وی انج نہیں، انج کر لو۔ آہ۔ دوسرے توڑے نوں ہتھ لا۔ نہیں، نہیں، گل اوہ نہیں ہوندی۔ نہیں، نہیں، اوہ کیہڑا تے اودھر ای تر جا تے مگر مگر ای۔ فیر میں دساں، میں کڈھ چھڈنا اس حساب نال۔ او سرکار، بی پہنچ جاندا سرکار کول ای، میں آ گیا جے ذرا ایتھے پیلی چ۔ ایہہ بی خود سکاندے نیں جی اوہ۔ آنے لے کے بی تہاڈے کول سرکار۔ انج بڈھیاں ڈاہ کے آ ویکھو نا، ایویں تے رہ گیا۔ وچوں یعنی کہ چندے نیں اوہ ماڑے دانے۔ انج دے چندے۔ اسیں آپے آنے آں۔ ویکھو، نعرہ وغیرہ لے کے جناب۔ ماشاءاللہ جی۔ اللہ برکت پائے۔ ایہہ جی اوہ خود چندے نیں، مثلاً کس طرح کی کردے نیں؟ بی انج ای، ایہدا مٹر بیجیا انج ای، اوہناں بڑ، ایہہ تھوڑا بی ہن، ایہدا تھوڑا اوہناں بی رکھنا۔ اوہناں کوئی سپیشل بی لیا کے فیر اوہدا ای اگوں پیداوار ودھاندے نیں۔ ودھاندے نیں، فیر اوہ سٹور کردے نیں۔ ہاں جی۔ ایہنوں کوئی دوائی لاندے نیں کہ ایس طرح ای؟ نہیں، دوائی نہیں لاندے، انج ای اللہ۔ ایہہ خشک کردے نیں ایہناں نوں؟ ہاں، سکاندے نیں، جیویں کنک نہیں پکاندے، انج ای پکاندے نیں۔ پکاندے نیں۔ کوئی دوائی نہیں لگی۔ ساڈے وی آندا اوتھے۔ آہ 2-2.5 مہینے ہوئے نیں تے صحیح پانی آیا۔ ایہہ آہو، اودوں پانی صحیح سی یار، مینوں پتا اے۔ لو جی، بی کھلاریا جا رہیا۔ کیوں ویر جمیل؟ ماشاءاللہ جی، سخت محنت، کیونکہ ویکھو جناب، کنا پسینہ آیا دا ویر جمیل نوں جناب، کپڑے بھج گئے نیں تے سخت محنت جناب، گرمی دے وچ بی دتا جا رہیا۔ ویکھ لو پیلی دے وچ تے کنی محنت۔ ایہہ ویکھو جی، ایہہ جے جی بیج زمین دے وچ، نال کھاد، مٹراں دا بیج۔ کیا بات اے، ماشاءاللہ جی ماشاءاللہ، سوہنی پیلی بنی دی اے، ویکھو۔ چل گیا جی، فیڈر چل گیا، پانی لگا جی آن۔ ریس ودھاؤ، ریس ایہدی۔ کیا بات ہے، ماشاءاللہ، آ گیا جی پانی۔ اوہ پینی تے پیلی چ ہی آ نی یار۔ ایدھر والی بچ گئی آ۔ اوہ چیک کیتا سی لاوا؟ آہو، پوری سی۔ دھپ چ اگ بل۔ چلو۔ اوہ اک سائیڈ تے رہن دے، موٹر دی کھچڑی۔ اوہ پرلی نُکر نوں شروع کریں۔ اوہ اگے پچھے 9 وجے، 9:30 وجے آندا ہے۔ اج ایہدا 11 وجے the time سی تے 11 وجے چھڈ کے تے 1 وجے آن ڈیا۔ میں دس حساب لا، میں کہیا سانوں ہر پاسے جتیاں مروا دے۔ میں اگے سر پیڑ کردا پیا جتیاں کھا کے، تے ہور جتیاں مروا سانوں۔ میں جیہڑا بھین بھرا آکھے گا، ایہنوں آکھیا وی اوہ تے تاں چڑھ گیا پانی تے۔ لگی کہ نہیں وا؟ آ گئے سین اپنے اپنے دا۔ وڈھیا گیا خیر ہے۔ لے بئی ویر جمیل، چک لنگر۔ پیلی چ بہہ کے اپنا ہی سواد آ لنگر دا، ہیں؟ ہاں، بالکل۔ کی خیال؟ روٹی ڈبل نہیں کھادی جاندی پیلی چ؟ بلے۔ کوکا کولا، گورمے کولا۔ تسی پچھنا تے میں دسنا ہے۔ پہلے پچھ۔ ہاں بھئی، کنا مزہ آندا پیلی چ روٹی کھان دا، ایہہ دس ساڈے ویوراں نوں ذرا۔ سرکار، دنیا دے وچ کوئی ایسا ریسٹورنٹ نہیں ہے۔ ٹھیک ہے۔ ریسٹورنٹ تے جاؤ گے لیکن مزہ گھٹ ہوئے گا۔ پیلی چ جو روٹی کھان دا مزہ ہے نا، اوہ ریسٹورنٹ چ ہے نہیں۔ اک روٹی وی ڈبل کھادی جاندی ہے۔ بھکھ وی زیادہ لگدی ہے پیلی چ، مزہ آندا کھان دا، دل کردا ہور ہوئے، ہور کھا لو۔ آہا۔ جنی وی روٹی آندی ہے، مک جاندی ہے۔ چار نال دیکھ لو، تہاڈے سامنے ہی ایہہ پتیلی خالی ہو گئی ہے۔ چار روٹی وی ہوئے تے مزہ آ جاندا۔ ہاں، پیلی چ اپنا ہی مزہ۔ ہن ٹربائن چلا لو تے پانی وی بھر لو۔ لو بھئی دوستو، اج دی ویڈیو فیر ایتھے ہی کرنے آں اینڈ۔ امید کرنے آں کہ تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ پسند آئی ہوئے گی تے جناب کمنٹ کر کے ضرور دسنا ہے تے نالے ساڈے چینل نوں کرنا سبسکرائب۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ تے فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا ہے خیال تے ماں باپ دی کرنی ہے سیوا تے نماز ضرور پڑھنی ہے تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تے ٹھیک ہے فیر، سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔